ابے ساری زندگی فراڈ کیتے غریب لوگ شہری زمین کھس کے انہاں یا بیٹ پوا رکھے نا اس پٹواری نہ رل کے قانون نہ رل کے اپنی بیٹ والی شہر وچ گھن ایندے نال ایندے پوتر حج کرے سن عمرے پڑھ سن اور ریچھ کتے لڑے سن شراباں پی سن ہیروین پی سن پوڈری بن کے سڑکاں تے پے سن نسلاں تباہ تھی سن لوگاں دے لقمے چھکے سی غریب لوگاں دا حق چھکے سی صداقت دے بلبوتے دیکھو یزید تے شمر انہاں دا کیا حالت ہے آل رسول دا نام ہے سینہ ٹھڈا تھی آج کہیں کوئی یزید سڈو سیر پاڑ سکے کیوں اللہ سے عزت کردار اچ رکھی ہے مال اچ نہیں رکھی جہاں دا کردار ٹھیک ہو سی انہیں دل اچ محبت آسی اللہ سے جانوراں دے دل اچ محبت پا رہے سن تعظیم کرے سن اگر کردار ٹھیک نہ ہوا اولاد کھلے مرے سی مولی دے کانی جاک سن دعا منگو اللہ ابے دی مشکل آسان کرے کیا مطلب ابا مرے تاکہ انہیں کو جان چھوٹے زمین تے قبضہ کراں کھاؤں پیوں این معاشرت کچھ کرے سو نا سارے انشاءاللہ اول آخر درود شریف ایک